بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 22 تاریخ ہے تے ہفتے دا دن ہے تے ایہہ تھوڑا جیہا اسی چینجنگ کیتی ہے کہ کاروبار دے متعلق جیہڑا ہے نا، بھئی کسے نے کاروبار کرنا ہے نا، تے اوہدے متعلق اسی جیہڑا ہے نا، انشاءاللہ ایہہ ولاگ شروع کر رہے ہیں، ٹھیک ہے نا، کہ کاروبار کس طریقے کیتا جاندا ہے، کنے پیسیاں چ کیتا جاندا ہے، کس طریقے کیتا جاندا ہے، کس ٹائم آونا ہوندا ہے، کنے مثال ہے، اسی ساری انفارمیشن۔ کوئی اگر ویر کسے کاروبار دے متعلق وی سانوں کمنٹ کردے نیں، جیہدے انشاءاللہ زیادہ سانوں کمنٹ آئے جس چیز دے، اوہدی اسی روزانہ جیہڑا نا اک ویڈیو بنائی کراں گے اس کاروبار دے متعلق۔ جس چیز دے مثال زیادہ کمنٹ آیا کرن گے نا بھئی سانوں ایہہ چیز دے کاروبار دے متعلق سانوں آ کے دسو، کر کے دسو کہ ایہدا کی حساب کتاب ہیگا، اس کاروبار اسی کرنا ہے تے کس طریقے کیتا جائے گا۔ انشاءاللہ اسی اوہدی انفارمیشن کڈھ کے تہانوں جیہڑا نا دتی کراں گے کہ کس طریقے کیتا جاندا ہے یا کیویں نہیں کیتا جاندا ہے۔ تے اسی انشاءاللہ لوکاں نال وی کچھ رائے لئی کراں گے، لوکاں کول پچھا وی کراں گے کہ کنے چ کاروبار ہو سکدا ہے، کس طریقے بندہ کر سکدا ہے، کس ٹائم آواں گے اسی، ٹھیک ہے نا؟ کوئی اسی تھوڑی جیہی رائے لینے آں۔ السلام علیکم۔ اچھا سر جی، کم سے کم وی جیہڑا کاروبار ہے نا، کم سے کم اک ماڑا بندہ ہے، اوہدے گھر دے اخراجات نہیں چل رہے، ٹھیک ہے نا، اوہ کاروبار کرنا چاہندا ہے، تے اوہ کہندا کہ یار میرا اینے ہفتے ڈیڑھ جیہڑا نا میں اپنا کاروبار کر تے بہہ رہواں، ٹھیک ہے نا، اوہدے واسطے اوہنوں کی کرنا چاہیدا ہے؟ جی، اوہنوں ایہہ کرنا چاہیدا ہے، اک 300 دا چھابا لوے۔ جی۔ ٹھیک ہے۔ اوہ کیلیاں دے دو لنگر لوے۔ جی۔ ٹھیک ہے۔ باہر بہہ جاوے فٹ پاتھ تے، کوئی اڈا نہیں، کوئی وادھا نہیں، کوئی گھاٹا نہیں۔ جی۔ ٹھیک ہے۔ انہاں نوں ویچے، اوہ 700-800 روپیہ، 1000 روپیہ بڑے سکون نال کما سکدا۔ اک توڑا سبزی دا لوے۔ جی۔ ٹھیک ہے، اوہ ویچے، فیر اوہ ویچ کے فیر اک توڑا لوے۔ جی۔ فیر اوہ ویچے، دو توڑے ویچن نال، کما پیش وی پرچون ویچن نال اوہدا 1000 روپیہ بن جاندا۔ جیہڑے گھر دا اک 30,000 روپیہ ماہانہ آئے گا نا، جی۔ غریب بندہ 20-25 ہزار نال گزارا کر سکدا۔ جی، جی۔ ٹھیک ہے، تھوڑی جیہی محنت دی ضرورت ہے۔ محنت مثال دے طور تے کوئی 2 ہفتے اوہ آوے لگاتار، بولیاں دا طریقہ کار سکھے، ٹھیک ہے نا؟ کوئی وی کم ہے نا اسلم صاحب، جی، جی، جی سر۔ اوہ کرن واسطے نا کوئی دو چار تے محنت دی ضرورت ہے۔ جی، جی، جی۔ سودا ویچنا کس طرح ہے، سودا کس کم سے کم اوہ ماڑا توں ماڑا وی کم کرنا چاہندا، مثال اک توڑا لیندا ہے، ایہہ توڑا لیندا ہے، کنے کو اوہدے کول 1000، 1200، 1500؟ کم سے کم اوہدے کول 1500، 2000 روپیہ ہونا لازمی ہے۔ کم اوہ کر سکدا۔ ہاں جی، کر سکدا۔ مثال ہے، اوہ 500-700 روپیہ جیہڑا نا، اوہ ایزی کما سکدا۔ ایزی 1000 روپیہ، 500-700، 800 ایزی کما سکدا۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، سنیا ہے، لالے ہوراں نے سانوں اک رائے دتی ہے، بڑی اچھی رائے، لیکن ایہدے واسطے کوئی وی کسے کاروبار دے متعلق وی تسی کہندے جے، میں اوہدی ویڈیو بناواں گا اور انہاں کول جاواں گے، اسی گفتگو کراں گے۔ ہاں، ایہہ ضرور ہے کہ جس چیز دے زیادہ کمنٹ آن گے نا، اسے کاروبار دے متعلق اسی انشاءاللہ اوہ بناواں گے، بنا کے تہاڈے خدمت وچ پیش کراں گے۔ کاروبار دے متعلق اج تاں اسی سبزی دے بارے پچھیا ہے نا کہ کنی کو سبزی لئی جا سکدی، کنے چ کاروبار شروع ہو سکدا ہے۔ مثال دے طور اسے طریقے تے تسی مثال 400 دی اک پلی لیندے نیں پالک دی، تے اوہ وی باہر رکھ کے بہہ رہندے نیں۔ زیادہ زیادہ 50 یا 60، 200، 250 اڈا وی ہوندا ہے، لیندے نیں۔ اگر جے تسی تھوڑا جیہا پچھاں ہٹواں رکھ کے بہہ رہندے نیں تے مڑ تہاڈے کول اڈا نہیں ہے۔ زیادہ زیادہ 50 کو روپیہ لون گے، فیر وی تسی جیہڑا نا اپنے رزق روٹی جیہڑا نا اوہ کما سکدے ہو۔ باقی کوئی کم نہیں بھائی، محنت دی ضرورت ہے۔ اگر تسی محنت کرو گے، محنت دا پھل اللہ پاک ضرور دے گا۔ باقی کوشش کرنی چاہیدی، کیونکہ سب توں بھیڑی بلا ہے بے روزگاری۔ جی، بہت بے روزگاری۔ اسے گلوں نا کئی لوگ بھرا کہندے نیں، "یار توں کاروبار دے متعلق بنایا کر ویڈیو۔" میں کہیا جی انشاءاللہ میں کل توں شروع۔ اچھا سر جی، جدوں تسی اپنا کاروبار شروع کیتا سی، کنے چ کیتا سی شروع؟ میں سر جس ٹائم ایتھے آیا سی نا، پہلے میں وی مزدوری کردا سی، ٹھیک ہے نا؟ توڑے چک لے، گڈیاں لوا دتیاں۔ فیر مینوں آہستہ آہستہ ذہن وچ آیا کہ اپنا کاروبار تھوڑا وی ہووے نا، اپنا کاروبار۔ میں دوستا فیر ایتھے نا، ہاف توڑے ہوندے نیں، اوہ لے کے بولی تے آندے۔ میں اوہ ہاف توڑے لے کے تے اپنا کاروبار شروع کیتا۔ سٹارٹنگ کنے توں کیتا؟ 500 توں؟ سٹارٹنگ میرے کول 1 روپیہ وی نہیں سی۔ میں ایتھے مزدوری کر کے نا پیسے بنانے، اوہدا سودا لے آنا۔ اچھا، اچھا۔ 1000 دا، 500 دا سودا لے آنا۔ اوہ سودا ویچنا، اوہدے چ ادھے پیسے کاؤنٹ کرنے، ادھا گھر خرچہ دینا۔ ٹھیک ہے۔ اوہ توں فیر توڑا، 2 توڑے، ٹھیک اے، توڑے تے آیا، توڑے تے فیر 2 توڑے تے فیر ایہہ جیہڑے سائیڈاں تے باقی پھڑیے حضرات نیں نا، ایہناں کول 2 توڑے نیں، ایہناں نوں شام نوں پیسے دے۔ ٹھیک اے، پھڑیاں کولوں چک لینے۔ اج الحمدللہ میں سارا سودا اپنا لے۔ دیکھو ماشاءاللہ جی، جدوں تھوڑی جیہی واقفی ہو جاندی نا، بندہ 2 مہینے، 4 مہینے، 5 مہینے رہندا اے نا، فیر آہستہ آہستہ واقفی ہوندی جاندی اے۔ ایسے طریقے ساری واقفی دا طریقہ کار ایہو ای اے۔ باقی محنت دی ضرورت اے، کوئی وی کم اے نا، اوہدی محنت کرنا ضروری اے۔ محنت دے نال اللہ پاک ثواب۔ ہاں جی، واقفی دا ایہو ای طریقہ کار اے۔ جدوں تسی مسلسل کوئی 2، 4 مہینے، 5 مہینے جیہڑا نا مسلسل کم کرو گے نا، چھوٹے چھوٹے کم کردے جاؤ گے، تے روزگاری چلدی رہے گی، گھر دا خرچہ وی چلدا رہے گا، تہاڈی بن جائے گی واقفی۔ جدوں واقفی بن جائے گی تے فیر سمجھو کہ تسی منڈی دے سمجھو کیڑے ہو گئے، فیر کاروبار چلدے نیں، فیر اپنا مزہ ویکھے، نالے سانوں وی دعاواں دیوے۔ ایہہ اسی اوہناں لوکاں واسطے ویڈیو بناونی جیہڑے بے روزگار وچارے لگے پھردے نیں نا، روزانہ دی بنیاد تے اسی بناونی اے۔ اور جس چیز دے، جس کاروبار دے زیادہ کمنٹ آن گے تے انشاءاللہ اوہدے بارے انشاءاللہ جیہڑا نا اسی تہانوں اوسے کاروبار دے متعلق انفارمیشن تہانوں دتی کراں گے۔ لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو انشاءاللہ۔ تے الحمدللہ تہاڈی خدمت اسی کردے رہواں گے، بار بار کردے رہواں گے۔ جیہڑی چیز تسی کہو گے، اوہدے بارے اسی ویڈیو بناواں گے۔ ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ ایہہ سر جی، ایہہ مثال دے طور وی اسی کاروبار کرنا ہووے، کوئی بندہ کاروبار کرنا چاہندا ہووے تے اوہدا کی طریقہ کار اے؟ تے نہیں، میں ایدھر۔ اچھا سر جی، مثال کاروبار کرنا ہووے منڈی دے وچ سبزی دا، ایہدا کی طریقہ کار اے؟ پہلے تے ایتھے تقریباً کوئی سال 1.5 سال آ کے کسے نال ڈیوٹی دین نال کم کرن سکھن کم، ٹھیک اے، فیر کوئی کم سمجھ چ آئے گا۔ تے فیر ڈیوٹی اے، رات نوں 6، 7 وجے آؤ، سودا خریدو، صبح 3 وجے، 2، 2:30، 3 وجے آ کے تے اڈا کھولو، ویچو۔ تے فیر نفع تے نقصان دا پتہ صبح چلدا آ کے۔ صحیح۔ ایہہ رات نوں سودا لیندے، اودوں نہیں پتہ لگدا کہ مثال کم سے کم وی پیسے چ کاروبار شروع ہو سکدا اے۔ ہاں جی، ایتھے اعتبار بن جائے تے بھاویں لکھاں روپیاں سودا اڈے لوا لو پیسے بغیر، خالی آؤ، لوا کے چل جاؤ۔ پیسیاں دا نہیں، صرف ہنر ہونا چاہیدا۔ مثال دے طور، مثال 2 ہفتے اوہ آوے، 2 ہفتیاں چ اوہ ساری ڈیٹیل پتہ کرے، بولی تے کھلووے، بولی تے آ کے کھلو کے جیہڑا اے نا پتہ کرے کہ ایہہ چیز کنے دی ملدی اے۔ سب توں پہلے تے آ کے ایتھے کوئی سال 1.5 سال کسے پھڑیے نال کم کرے، اوہنوں ایہہ وے کہ ایتھوں دی زبان دا، رویے دا، لین دین دا، گاہکاں نال بول چال دا طریقہ کار سارا پتہ لگے۔ تے فیر اگوں روٹین چ آئے گا منڈی دی تے فیر کاروبار کر سکدا۔ کیونکہ عام بندے دی تے منڈی دے بندے دی لینگویج the بڑا فرق اے۔ صحیح گل اے۔ اوہ نواں نواں جیہڑا بندہ ہوندا، پریشان ہو جاندا کہ بولدے کیویں نیں منڈی والے۔ صحیح گل اے۔ فیر کسے کول آ کے ایتھے بہے گا، اوہنوں پتہ لگے گا کی رویہ کار اے تے فیر کاروبار کر سکدا۔ ٹھیک، ایہہ رات نوں کس ٹائم بولی شروع ہوندی؟ بولی تقریباً 6 وجے شروع ہوندی۔ 6 وجے شروع ہوندی، رات دے 6 وجے؟ رات دے 6۔ تے صبح اذاناں وقت تک رہندی؟ ہاں، فیر سودے جیویں جیویں آئی جاندے نیں، ٹائم اے ہر سودے دا۔ اچھا، اچھا۔ ایہہ کھیرا وک رہیا، بینگن وک رہے نیں، بھنڈی وک رہی اے، ایہہ ٹائمنگ والے سودے نیں۔ ویکھو، مثال اک نہیں وچارا اینا اوندا اخراجات نہیں ہین کہ اوہ اپنے پورے کر لوے گھر وچ۔ اوہ آہندا یار میرا 1-2 ہفتیاں وچ کاروبار جیہڑا نا چل جاوے، ہفتے وچ چل جاوے۔ ہاں، اس طریقے نال آ کے ہفتہ ڈیڑھ بہوے دو ایتھے۔ اچھا۔ تے آ کے تے فیر اک ادھی آئٹم تے رسک لوے۔ اچھا۔ تے اوہدا دماغ ٹھیک ہویا، ٹھیک اے، تے فیر اوہ کم کر سکدا۔ ویکھو جی، کاروبار دے متعلق اوہ دس رہے نیں، کیونکہ اوہناں دا بڑا ایکسپیرینس ایتھے ہیگا اس چیز بارے۔ اوہ کہندے نیں اک ادھی آئٹم لوے، کرایہ ایتھے تقریباً چلدا اے۔ اچھا، ایتھے اڈے دا کرایہ کی چل رہیا اے اس ٹائم؟ باہر تاں چل رہیا نا 300، 400، 500 وی لے رہے نیں جیہڑے سڑک تے لوک بیٹھے ہوئے نیں۔ تے اندر کی چل رہیا اے؟ ایہہ ساڈے کول ہیگا چھ کہ ست دھانگاں لگدیاں سودے دیاں تے اسی 1900 روپیہ دے رہے ہاں۔ 1900 روپیہ دے رہے؟ 1900 روپیہ دے رہے ہاں، مہینے دا بن جاندا تقریباً 57,000 روپیہ۔ اچھا، اچھا، یعنی روزانہ دے روزانہ تسی دے رہے او؟ اسی روزانہ دے، مہینے بعد۔ کیونکہ تسی آئٹماں وی تاں ساریاں رکھیاں ہوئیاں نا۔ تے جس بندے نے جیہنے فرنٹ تے اڈا لانا اوہدا 1000 روپیہ، جیہنے اس توں پچھے لانا اوہدا 800۔ جے کسے نے تھوڑی جیہی چیز لے کے تے اوندا مڑ کے حساب؟ اوہدا 500-600 روپیہ اڈا چلے۔ 500، 600 روپیہ جیہڑا نا اوہ اڈا ہیگا۔ ہاں جی، اگوں گوبھی ساری فارغ ہوئے گی نا، اڈے ویہلے ہو جانے۔ ٹھیک۔ فیر ایتھے 500-600 توں اڈا آسانی نال لبھ جائے گا۔ جے اندر اگر مستقل لینا ہووے تے اوندا؟ ایہہ اتے اڈے لبھ جاندے نیں سستے۔ اچھا، اچھا۔ ٹھیک اے، لیکن ایہہ علاقے دے وچ ایتھے پکے اڈے لگدے نیں، ایہہ اڈے مہنگے لگدے نیں۔ کیونکہ ایتھے آئٹماں وی تاں زیادہ رکھیاں جاندیاں نیں نا۔ بالکل، نالے ایہہ ساڈا 24 گھنٹے 12 مہینے کم۔ 12 مہینے 30 دے کم ہیگا۔ ہاں جی۔ مثال کم توں کم وی کنے پیسے چ کاروبار، وی عام جیہڑا بندہ نا گھر واسطے جیہڑا نا روزگار ہے ایس ٹائم، کیونکہ مہنگائی دا دور ہے۔ 30-40 ہزار روپے نال کم شروع کر سکدا ہے۔ نہیں، نہیں، مثال دے طور اک ادھی آئٹم رکھیے تاں بڑا وڈا ہے۔ 30-40 ہزار لازمی ہونا چاہیدا، کیونکہ ایتھے گھاٹا وادھے دا پتہ نہیں ہوندا۔ ہاں، ویکھو جی، ایہہ تاں اوہ اپنی گل کر رہے نیں کہ ایس طریقے کیتا جا سکدا ہے۔ باقی گھٹ توں گھٹ وی تسی اگر اک پلی لوو نا، دوسرے دی پالک دی لوو نا، رزق تاں اللہ دی ذات ہوندے، اوہ 400-500 روپیہ لے کے۔ اوہ سودے تے وی ڈیپینڈ کردا۔ ہن بھنڈی دا توڑا جیہڑا اوہ 7-8 ہزار دا۔ ہاں۔ تے ایہہ ٹینڈیاں دا 700-800 دا۔ ہاں، صحیح گل ہے۔ ہن اوہنے کی ویچنا، کی اوہدے پلے پیندا، کس طرح دل بھیجدا، اس طریقے نال پیسے بعد چ، پہلے ہنر ہونا چاہیدا۔ یعنی کہ 1-2 ہفتے، کم سے کم 2 ہفتے لازمی ہے۔ بالکل۔ پچھ دس کرنی ساری، پتہ لینا کاروبار دا کہ کاروبار کس طریقے کیتا جاندا ہے۔ چیز انج تے لا کے رکھو تے 1 منٹ توں پہلے چکی جاندی ہے۔ سب چکنا ہوئے گا، منڈی آئے گا، اوہنوں پتہ لگے گا کہ ایتھے چوری چکاری وی بڑی ہے۔ چکنا ہوئے گا، اوہنوں اصول پتہ لگن گے تے فیر کم کرے گا۔ مہینہ ڈیڑھ پہلے انج ہی لگے گا، مہینہ ڈیڑھ۔ ہاں جی، پہلے مہینہ ڈیڑھ جیہڑا ہے نا، اوہ آئے گا، بولیاں دا پتہ کرے گا کہ بولیاں کس طریقے لگدیاں نیں، بولیاں دا طریقہ کار سکھے گا، فیر جا کے اوہنوں کوئی تھوڑی جیہی سمجھ آئے گی۔ ہن مہینہ پہلے پھرے گا نا ایہناں دے نال، سودا سودا نال لوے، مہینہ جائے گا اڈیاں تے، بولیاں تے پتہ کرے گا، فیر ہی اوہ جائے گا نا۔ اس طریقے تاں مثال دے طور جیویں باہر لوک کھڑے ہوئے نیں، باہر لوک کھڑے ہوئے نیں، ٹماٹر لے کے کھڑے ہوئے نیں، کیونکہ اوہ چالان ہوندے نیں۔ گھٹ توں گھٹ وی 10 پیٹیاں دے ہو گئے، پنج پیٹیاں دا ہو گیا، چالان ہو گیا، اوہ لوے گا، فیر اوہ باہر ریڑھی لوے گا۔ پیٹیاں جیویں لوے گا، وچوں ہولیاں وی نکلنیاں۔ ہاں جی، اوہنوں بھاریاں انج کر کے یعنی کہ اوہنوں ایکسپیرینس جیہڑا ہے نا، اوہ 2 ہفتے نہیں ہونا۔ نواں ہوئے گا نا، نواں ہوئے گا تے بہت جلدی پھسے گا۔ کیونکہ چنگا سودا کاریگر نہیں چھڈے گا تے بھیڑے سودے تے اوہ پھسے گا۔ صحیح گل ہے۔ آ کے اپنا تجربہ ودھاوے، تجربہ لوے تے فیر کم کرے۔ کم جیہڑا وی تجربے بغیر نہیں۔ ایہہ ہن سانوں، میں تقریباً 7-8 سال دا اوہنے اوہ وی مٹراں دا شاپر چک لیا۔ تے ہن میری عمر ہو گئی ہے 28 سال۔ میرا ہیگا ہی یار۔ صحیح۔ کنی عمر تے آئے سی؟ اوہدے اوہی ہونے۔ 7-8 سال دے میں سبزی دا کم کرن لگے۔ ویکھو جی، کسے ویر کم کرنا ہے نا، کم کرن واسطے کم سے کم اوہنوں جیہڑا نا 2 ہفتے، 3 ہفتے جیہڑا نا منڈی چ آ کے روٹین نال اوہ آوے، روٹین نال اوہ آ کے کم ویکھے، ایتھے کس طریقے ہوندا ہے، فیر اوہ کاروبار آ کے کرے۔ ہاں، بھاویں اپنی مرضی نال اوہ 500 دا سودا لے لوے، رزق تاں اللہ دی ذات دین والا ہے، لیکن ایہہ پتہ نہیں ہوندا کہ صبح کی ریٹ چیز دا نکلے گا۔ ٹھیک ہے نا؟ 500 توں لے کے جیہڑا ہے نا، تسی کاروبار کر سکدے جے اپنا۔ کہ تسی مثال دے طور منڈی آؤ گے، منڈی تسی 3-4 ہفتے جیہڑا ہے نا، تہانوں مسلسل آونا پوے گا۔ مسلسل روٹین نال جیہڑا ہے نا، روٹین نال آ کے سودے تے پتہ کرو گے، فیر تہانوں ایہہ معلومات ہوئے گی کہ یار میں ایہہ لواں گا نا اک توڑا، ایہہ مثال ہے ایس ٹائم 500 دا ہے، میں ایہدے چوں کنے کما کے لواں گا؟ ہفتے بازار واسطے لے جانا ہے یا تسی مثال ہے اتوار بازاراں واسطے لینا ہے، اوہدے واسطے وی تہانوں کم سے کم جیہڑا ہے نا، تہانوں اک توڑا تاں لازمی خریدنا پوے گا۔ اک توڑے وچ ہی جا کے کچھ رزق پانی لبھے گا۔ خرچے بڑے ایڈے، مزدوریاں۔ انشاءاللہ روزانہ دی بنیاد نال کسے نہ کسے کاروبار واسطے جیہڑا ہے نا، روزانہ دی بنیاد واسطے میں اک ولاگ بناوا کراں گا کہ روزانہ اک کاروبار واسطے جیہڑا ہے نا، کہ کوئی نہ کوئی۔ ویکھو جیویں اج ہن اسی سبزی دے بارے دس رہے ہاں کہ سبزی دے بارے مختلف ریٹ ہوندے نیں چیزاں دے، مختلف ریٹ ہوندے نیں، فیر ایہہ مختلف ریٹاں دے حساب نال رات نوں ایہہ خریددے نیں کہ کل ایہدا کی بازار ہوئے گا۔ ٹھیک ہے نا؟ اس بازار دے حساب نال جیہڑا ہے نا، ایہناں نے ایہہ چیز بناونی ہوندی۔ مثال دے طور اک تھوم ہیگا ہے، تھوم تہانوں مل رہیا ہے ایس ٹائم میرے خیال نال جالی 30,000 دی، 20,000 دی جیہڑا نا ایس ٹائم جالی وی ملدی پئی ہے۔ تے اوہدے واسطے کم سے کم تہانوں ایہہ ویکھنا پوے گا، جیہڑا بندہ بولی تے آئے گا نا، ایہہ چنگی چیز ہے، ماڑی چیز ہے، اوہنوں آ کے ایکسپیرینس لینا پینا ہے، کم سے کم ہفتے 2 ہفتیاں دا جیہڑا ہے نا۔ اس طریقے ادرک ہیگی اگے، ادرک بہت مہنگی ہوندی، اوہدا وی آ کے تہانوں طریقہ کار اوتھے ویکھنا پینا ہے کہ صاف ادرک دی بولی کی جاندی ہے، دوسرے ادرک دی بولی کی جاندی ہے۔ ایسے طریقے تہانوں آ کے جیہڑا نا، ہیں؟ ادرک دی بولی نہیں ہوندی۔ اوہ ادرک دی جالی اس طریقے وکدی؟ کنے دی وکدی جالی؟ 8000 توں لے کے 7500، 8000۔